الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب يسر ولا تعسر وتمم بالخير أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وقال النبي صلى الله عليه وسلم من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة
او کما قال علیہ الصلاۃ والسلام۔ حمد و ثنا، تعریفات، تمجیدات، تحلیلات، تکبیرات، تسبیحات احکم الحاکمین رب العالمین کی ذات اقدس واسطے، جس خالق و مالک نے اس مخلوق دے اندر پیدا فرمایا ہے جڑی ساری مخلوقات چوال ہے، اس محبوب دے امتی بنائے جو خود نبیاں چوال ہے اور او دی امت ساریاں امتاں چوال ہے۔ مسلک، عقیدہ، نظریہ، سوچ، فکر اور فہم او عطا فرمایا ہے جیڑا اللہ احکم الحاکمین نو پسند بھی ہے، محبوب بھی ہے اور اللہ دا نازل کرتا بھی ہے۔ حضرات عزیز وقار، جس طرح اللہ احکم الحاکمین نے مخلوقات کو پیدا کیتے اور مخلوقات کو بنان تو بعد انہاں دے وچوں سب تو بہترین مخلوق حضرت انسان کو بنایا، پھر انساناں دے وچوں اللہ پاک نے انہاں لوگاں نو اعلیٰ اور افضل، بہتر و برتر بنایا ہے جڑے بندے ایماندار نے۔ ایمانداراں دے وچوں اللہ پاک نے سب تو اعلیٰ، سب تو بہترین جنہوں کی کائنات بنی ہے، انبیاء دے بعد نبی پاک علیہ السلام دی امت نو بنایا ہے اور اس امت دے وچوں اللہ پاک نے محبوب دے صحابہ نو بنایا ہے۔ جس طرح مخلوقات دے وچوں اللہ پاک نے بعض مخلوقات نو بعض تے فوقیت اور افضلیت عطا فرمائی ہے، اسی طرح اللہ کریم نے زمین نو بنایا ہے۔ زمین نو بنان دے بعد اللہ پاک نے بعض علاقیاں نو بعض علاقیاں تے فوقیت اور افضلیت عطا فرمائی۔ زمین دے وچوں سب تو بہترین جگہ، سب تو اچھی جگہ اور اللہ پاک نو جڑی جگہ محبوب ہے، اللہ پاک نے اس زمین نو اپنے گھر مسجد دے واسطے منتخب فرمایا۔ پھر یہ بات ذہن دے اندر ہے، چونکہ جمعے دا ٹائم بڑا مختصر ہوتا ہے، محدود ہوتا ہے، کوشش ہوتی ہے کہ انسان زیادہ باتیں کرے اور خاص طور پہ وہ بات کرے جہدے نال دنیا بھی سمجھ جائے، آخرت بھی سمجھ جائے، اللہ دی رضا، اللہ دی رحمت بھی حاصل ہو جائے۔ میرے دوستو، آن دا مول پہ جائے، گناہ لے کے آئے، خطا لے کے آئے، اللہ دے نافرمانی دی حالت میں آئے، اس طرح بیٹھیے وہ بات ہو جائے، اس انداز سے نال سنیا سنایا جائے۔ جمعہ دا خطبہ ختم ہون تو پہلا اللہ پاک آن والیاں دے گناہ معاف کر کے انہاں نو اپنے محبوب بندیاں چ شامل فرما لے۔ جس طرح مسجد کائنات دے وچوں اللہ پاک نو سب تو زیادہ پسند ہے، اسی طرح مخلوق دے وچوں اللہ نو او انسان پسند ہے جیڑا اللہ دے گھر نو آباد کرتا ہے، جیڑا اللہ دے گھر حاضر ہوتا ہے۔ اذان تو بعد بڑے بڑے سرمایہ دار، بڑے بڑے حسب و نسب والے، بڑے بڑے حسین و جمیل، مگر مینو اللہ کریم دی ذات دی کبریائی دی قسم ہے، پورا علاقہ، پورا محلہ، پورا شہر، پوری بستی اللہ پاک نو صرف وہ بندہ پسند ہے، وہ بندہ محبوب ہے جنہوں اللہ کریم نے اپنا مہمان بنا لیا ہے اور اپنے گھر بلا لیا ہے۔ رب بڑا غیرت والا ہے، اللہ دی ذات
بڑی قدردان ہے۔ میری تہاڈی غیرت دا اندازہ اس حد تک ہے کوئی دشمن، کوئی مخالف، کوئی اجنبی بندہ میرے تہاڈے گھر اجازت تو بغیر داخل نہیں ہو سکتا، خاص طور تے وہ بندہ جڑا سانو پسند نہ ہوئے، رشتہ دار بھی ہوئے، عزیز بھی ہوئے، قریبی بھی ہوئے، پھر بھی میرے دوستو اس کو اجازت نہیں، کیونکہ جڑا بندہ پسند نہیں وہ ساڈے گھر کیویں داخل ہو سکتا ہے۔ تو ایک لمحے واسطے غور کرو، جڑا اللہ نو پسند نہیں، جہدے تے مالک ناراض ہے، جنہوں اللہ کریم اپنی رحمت عطا نہیں فرمانا چاہتے، کیا وہ بندہ اللہ دے گھر داخل ہو سکتا ہے؟ اللہ دے گھر تے وہ آئے گا، وہ تشریف لے آئے گا، وہ قرآن حدیث دیاں باتاں سنائے گا، خطبے دے اندر حاضر ہوئے گا، جہدے واسطے مالک کائنات اپنے ملائکہ نو گواہ بنا کے اعلان کرتے ہیں، میرے ملائکہ گواہ ہو جاؤ، اے او لوگ، او مخلوق، او انسان جنہ دے بارے تساں اعتراض کیتا ہے، مالکہ سونیا تسبیح تیری اسی کرنے والے، حمد اسی کرنے والے، انہاں نو کیوں بنانا چاہنا ہے؟ تو خالق کائنات جدو تسی اللہ دے گھر وچ آؤندے ہو، اینے راضی ہوندے نے، ملائکہ نو گواہ بنا کے اعلان کرتے ہیں، او میرے ملائکہ گواہ ہو جاؤ، اے جڑے میرے گھر آئے نے، میں مالک نے انہاں دے گناہاں تے معافی دے قلم پھیر چھڈے۔ دعا کرو اللہ خطبہ ختم ہون تو پہلا مینوں تو آنو معاف فرما دے۔ بڑی مشہور روایت ہے، تسا حباب دے ذہن دے اندر ہے، کوئی نئی بات نہیں۔ رسول پاک نے فرمایا قیامت کا دن بڑا سخت ہونا ہے، مخلوق پسینے دے اندر ڈوبی ہوئے گی۔ میرے دوستو قیامت دیاں ہول ناکیاں، وحشت ناکیاں تسا حباب بہتر جانتے ہو، سمجھتے ہو، پڑھے لکھے ہو، باشعور ہو۔ رسول کریم نے فرمایا اس دن جڑا پریشانی کا دن ہے، جڑا تکلیف کا دن ہے، جڑا آزمائش کا دن ہے، جڑا حساب کتاب کا دن ہے، اس دن بھی کچھ لوگ ایسے خوش نصیب ہونے نے جنہاں نو کوئی غم نہیں، کوئی فکر نہیں۔ میرے دوستو جدو گرمی دی شدت ہوئے گی، خالق کائنات انہاں نو اپنا یا اپنے عرش دا سایہ عطا فرمان گے، انہاں دے وچ اللہ دی رحمت دے نال، اللہ دی توفیق دے نال میں بھی ہونا ہے، تساں بھی ہونا ہے۔ میں بات آپ نہیں کر رہا، امام الانبیاء نے فرمایا او بندہ جہاں دل اللہ دے گھر نال جڑ جاندا ہے، جہاں اللہ دے گھر نال پیار کردا ہے، جہاں اللہ دے گھر وچ حاضر ہوندا ہے، جہاں اللہ دے گھر نوں آباد کردا ہے، جہاں اللہ دے گھر نوں تعمیر کردا ہے، اور جہدے دل دے اندر رب دے گھر دا پیار ہوئے گا، خالق کائنات قیامت دے دن انہوں اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ دعا کرو اللہ مینوں تو انہوں انہاں چ شامل فرما دے۔ رب دیاں مہربانیاں ہو گئیاں، فضل ہو گیا، کرم ہو گیا تو انشاءاللہ بیڑے پار ہو جانے نے، کیونکہ خالق کائنات اپنے نبی نو کہہ رہے نے میرے سونیا دنیا نو دسو، اپنی امت نو سمجھاؤ مسجد دا وقار، مسجد دی عزت، اور حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام، میرے دوستو رب العالمین نے فرمایا میرے خلیل اپنی بیوی اور اپنے بیٹے نو جنگل بیابان دے اندر ٹھہراؤ۔ حضرات میری گل تے غور کرنا، مینو تینو معاش دا فکر، مینو تینو ملازمت دا فکر، مینو تینو کھان پین دا فکر، مینو تینو کاروبار دا فکر ہے، اور میری خواہش تیری خواہش ہوندی ہے مکان اچھا ہوئے، سواری اچھی ہوئے، کاروبار اچھا ہوئے، مگر میں رب العالمین دیاں حکمتاں تو صدقے قربان جاواں اپنے خلیل نو فرما رہے نے، اپنے حبیب نو فرما رہے نے، اپنے پیغمبر نو فرما رہے نے میرے سونے محبوب اپنی بیوی اور اپنے بچے نو جنگل بیابان دی اندر ٹھہراؤ۔ اور مومنہ بادیو اردا گرد تو اور والو کتاب و سنت پروانے ہو، ذرا غور کرو، بندے نو سب تو زیادہ ضرورت اپنی رائے
رہائش دی ہوندی ہے، اپنے مقام دی ضرورت ہوندی ہے، مگر خالق کائنات نے ایک گل سمجھا دیتی، اور جیڑا میرا گھر بنائے گا، جیڑا میرا گھر تعمیر کرے گا، جیڑا میرے گھر دا خیال کرے گا، جیڑا میرے گھر دے نال جڑ جائے گا، جیڑے دل دی اندر میرے گھر دا پیار ہوئے گا، میرے خلیل اپنے اسوے تو دسو، اپنے نمونے تو دسو، میں مالک نے قانون بنا دیتا ہے، میرا گھر تعمیر تساں کرنا ہے، تہاڈے گھر دیاں حفاظتاں، تہاڈے گھر دیاں نگہداشتاں اور تہاڈے گھر دا بندوبست مالک آپ فرمائے گا۔ آندے ہو مولوی جی کاروبار نہیں چلدا، کوئی نسخہ، کوئی وظیفہ، کوئی عمل، حضرت دی زندگی کی سکون نہیں، کوئی وظیفہ، اسی قوم نو وظیفیاں تے لایا ہے، قوم نو ٹوٹکیاں تے لایا ہے۔ حضرات ذرا توجہ کرنا، اگر پریشانی ختم کرنا چاہتے ہو، اگر زندگی دی اندر سکون پیدا کرنا چاہتے ہو اولاد نیک ہوئے، اہل خانہ تابعہ دار ہو، اللہ دی رحمت تے اللہ دی برکت تے خیر ہوئے، آزما کے دے، اللہ دے گھر دا خیال تو کر، اللہ دے گھر دے نال تو جڑ، رب دے گھر دیاں محبتاں دل وچ پیدا تو کر، 5 وقت دا نمازی بن، میرے مالک دی کبریائی دی قسم ہے، رب دے گھر دا خیال تو کرے گا، رب اینا قدردان ہے، تو مانگنے رب تینوں او بھی عطا کرے گا جیڑا تیرے وہم و گمان وچ بھی نہیں ہوئے۔ خلیل نو کی فرمایا ہے؟ خلیل اپنا گھر بناؤ، فرمایا نہیں، بیت اللہ میرا گھر۔ خالق کائنات فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ میرا گھر بیت اللہ تساں تعمیر کر لیں، اور گل ایتھے ہی ختم نہیں۔ بی بی مریم علیہ السلام جدو بچے دی ولادت دا موقع ہے، اللہ پاک نے امید لائی ہے، خالق کائنات بیان فرماندے نے کی کہہ رہی ہے، اذ قالت امرات عمران رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ آپ آندیاں نے ربا جے تو مینوں بیٹا دیوے، میں اپنے بیٹے نو بیت المقدس دی خدمت واسطے وقف کرانگی۔ اللہ کریم قرآن پاک دے اندر سمجھا رہے نے، میں عزتاں کناں نو عطا کرنا، مقام رفت بلندی مالک کنوں عطا کر دے، اور قیامت تک واسطے او دے چرچے باقی رہندے نے، جیڑا اللہ دے گھر دا خیال کر دے، اللہ دے گھر نال جڑ جاندا ہے۔ آندیاں نے رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ میں اللہ دے گھر دے اندر ممبر رسول تے کھڑا، اللہ دی قسم ہے میں ایک ایسے دوست نو بھی جاننا جے دے حالات کوئی اتنے اچھے نہیں، بیمار بندہ ہے، میرے دوستوں مالی حالات بھی بڑے کمزور۔ ایک دن نا میری ملاقات ہو گئی، میں ویکھیا چہرے تے خوشیاں بڑیاں نے، چہرے تے رونق انج لگدا وے جویں اللہ پاک نے دیاں بیماریاں دور کر دتیاں نے۔ میں او دے تو سوال کیتا، میں کیا یار آخر وجہ کی ہے؟ تیری کیفیت دس دیئے، اللہ دی رحمت ہو گئی ہے، اگے تو تیرے حالات اچھے نے، کنے تیرے نال تعاون کیتے ہے، کنے تیرا علاج کروایا ہے، کون تیری امداد کرنا والا؟ میں ممبر رسول دے کھڑا جے، او دیاں اکھاں ڈل پیاں،
नाले रोंदा है ते नाले मैनू दसदा है, आंदा शोर साहब तुसी मेरे कोलों पुछदे हो मेरे हालात किवें तब्दील होए ने, तुसी मेरे कोलों सवाल करदे हो मेरी इमदाद कौन करन वाला है। ये गल्लां ते असी उलमा कोलों सिखियां ने, ये गल्लां ते असी तुहाडे कोलों सुनियां ने। और ओहदे लफ्ज ने कि जदों मैं अल्लाह पाक दा कुरान पढ़िया खाल के कायनात की आंदे ने फतकब्बलहा रब्बुहा बिकबूलिन हसनिन व अंबतहा नबातन हसना व कफलहा ज़करिया वकफलहा ज़करिया। इमरान दी बीवी दी कफालत कौन कर रहे ने? जनाबे ज़करिया। आंदे ने मैं कुरान पाक दा ये मुकाम सुनिया ते पढ़िया, कुल्लमा दखला अलैहा ज़करियल मिहराब। जनाबे ज़करिया अलैहिस्सलाम बीबी मरियम दे कोल गए, आ महराब दे अंदर दाखिल होए, बेमौसमे फल सारा वाकया तुहाडे ज़हन दे अंदर है। आंदे ने महराब दे अंदर जिदों जनाबे ज़करिया अलैहिस्सलाम ने अपने अल्लाह दे सामने हाथ चुक लै, अपने अल्लाह दे नाल जुड़ गए ते खालक आंदे ने हुनालिका दा ज़करिया रब्बहू, हुनालिका दा ज़करिया रब्बहू काल रब्बि हबली मिन लदुनका ज़ुर्रियतन तय्यबा, मिन लदुनका ज़ुर्रियतन तय्यबा इन्नका समीउद दुआ। आंदे ने मैं कुरान पढ़िया, कुरान मोमिना बदियो गौर करना, आंदा मैं कुरान पढ़िया कि जनाबे ज़करिया अलैहिस्सलाम आ महराब दे अंदर खड़े ने, अपने अल्लाह दे नाल हम कलाम हो गए, अपने अल्लाह तो दुआ पे करते ने। और इनिया बरकत फनादतुहुल मलाइकतु फनादतुहुल मलाइकतु व हुवा काइमुन युसल्ली फिल मिहराब। आप महराब विच खड़े ने, अल्लाह दे हुजूर हाथ बन्ने ने, आप नमाज भी पढ़ रहे ने, आप दुआवां इल्तिजामा भी कर रहे ने। अल्लाह दी तरफों फरिश्ता आ जाता है, अल्लाह युबश्शिरुका बियहिया मुसद्दिक़न बिकलिमतिन मिनल्लाहि व सय्यिदन व हसूरन व नबिय्यन मिनस सालिहीन। जेड़ी गल मैं तुहाडे सामने अर्ज करना है, कहंदा मैं कुराने पाक दियां ये आयतां पढ़ियां जिदों जनाबे ज़करिया अलैहिस्सलाम नूं लोड़ां पै गईयां, आप महराब दे अंदर खड़े हो गए, अपने अल्लाह दे सामने हाथ बन लैंदे ने, अपने अल्लाह कोलों इल्तिजा करदे ने, अपने अल्लाह कोलों दुआ करदे ने, आप महराब दे अंदर नवाफिल अदा करदे ने। शोरे शाम मैं कुरान दियां आयतां पढ़ियां ने, मैं जिदों लोग सौ जांदे ने, लोग आराम करते ने, मैं अल्लाह दे घर विच आके महराब दे अंदर आके सजदे विच सिर रख लेना वा। मैं सजदे दे अंदर सिर सुट के अपने रब कोलों जो भी मंगे है रब ने सब अता कर छड़े। कदी अजमाया कर, कदी गौर करया कर, तू भी अल्लाह दे घर विच आया कर, अपने सिर नूं जमीन ते रख लिया कर, अल्लाह दे सामने नीवा हो जाया कर, क्योंकि पता रब की आंदे असल असी गौर नहीं कीता। अज भी आए मेरे समेत तमाम अहबाब, सानू इल्म ही नहीं कि साडे वास्ते अल्लाह ने खजानिया दे मुंह खोल दिते ने। अल्लाह दे घर दे नाल जेदा ताल्लुक होएगा ना खैर बड़ी है, बरकत बड़ी है। जदों मस्जिद विच आए हो ते अल्लाह नूं तुसां की आखे, अल्लाहुम्मा फतह ली अबवाब रहमतिका, या अल्लाह रहमत दे बूहे खोल देवी।
یا اللہ تیرا کار ہے تیرا دار ہے، یا اللہ تیرے در تے آ گیا، رحمت دے بوئے کھول دے۔ رب العالمین نے قدردان نے منگن والا بھول گیا، کہن والا بھول گیا، دعا کرن والے دے ذہن دے اندر نہیں۔ ایک بار آکھیا وے ربا سونیا رحمت عطا فرما دے، رب کہندے نے تو ایک بار منگیا وے میرے گھر نال جڑن والیا، میرے گھر وچ آن والیا، میرے گھر نال تعلق بنان والیا، تو ایک بار رحمت دا سوال کیتا ہے، مینوں رب کون کہے گا جے تیرے تے رب کون منے گا جے تیرے تے بار بار میں رحمت دے دروازے نہ کھول دے۔ رب ہے تو ایک بار سوال کرے تینوں بار بار عطا کر دے۔ اے تو وضو کیتا ہے، ہاتھ تیرے صاف، چہرہ تیرا صاف، پیر تیرے صاف، صفائی ستھرائی اپنی کرنا ہے۔ رب کہندا ہے رحمت دا سوال کیتا ہے اور میرے گھر وچ آن والیا تو اپنا چہرہ صاف کیتا ہے، تو اپنا جسم صاف کرنا ہے، میں دعا کرنا ہے اور وضو کر کے دعا کرنے والیا تو مینوں اینا چنگا لگنا ہے میں تیرے واسطے جنت دے 8 دروازے ہی کھول چھڑے۔ دو رکعتاں دے پڑھیاں نے نا سب نے جڑے آئے ہو 2 رکعتاں پڑھیاں نے۔ جدو مسجد چاہندے ہو وضو کردے ہو کوشش کریا کرو وضو گھر تو بناؤ، ثواب زیادہ ہے۔ مسجد جائے 2 رکعتاں پڑھیے، اللہم افتح لی ابواب رحمتک، یا اللہ بوئے رحمت دے کھول دے۔ اللہ دے گھر وچ آ گیا ہے، خالق کائنات دے نبی نے فرمایا تو 2 رکعتاں پڑھیاں نے، اللہ پاک نے تینوں گناہاں تو انج پاک کر چھڑیا جویں اج ہی پیدا ہوئے۔ مینوں اللہ دی قسم ہے میں ایک بندے دے بارے پڑھیا اور میں حیران ہو گیا، آندے نے 5 وقت دا نمازی، 5 وقت دا نمازی، اور وہ دے لفظ نے بندے دے کہ مینوں اپنے گھر وچ سکون نہیں، اپنے کاروبار وچ سکون نہیں، مینوں اپنے بیوی بچیاں وچ سکون نہیں، جنہ سکون مینوں اللہ دے گھر وچ ملدا ہے، جتنا سکون مینوں مسجد وچ ملدا ہے۔ لکھن والے لکھیا بیمار ہو گیا، توجہ کرنا ذرا، بندہ بیمار ہو گیا، اینا بیمار کے فالج ہو گیا، چلن پھرن دے قابل نہیں، اپنے بچیاں نو بلاندا ہے بیٹا میرا دل کردا ہے میں اللہ دے گھر وچ جاواں، مینوں دعائیاں نال سکون نہیں، تہاڈیاں خدمتاں نال سکون نہیں، بیٹا مینوں سکون تد ملے گا جے میں اللہ دے گھر وچ جاواں گا۔ اے تے مومن بندے دے دل دی کیفیت ہے، جیڑا بندہ ایماندار ہوئے گا اے او دے دل دیاں کیفیتاں نے، اونوں کتے سکون نہیں ملے گا، جدوں بھی سکون ملے گا رب دے گھر وچ سکون ملے گا۔ کیوں بھی تہانوں بھی اللہ دے گھر وچ سکون ملدا ہے نا، کیونکہ ایماندار بندیاں دے خواہش ہوندی ہے رب دا گھر کھلا رہے، اسی عبادت کرتے رہیے۔ آندا جناب میں بیمار ہو گیا، توجہ کرنا، اپنے بیٹیاں نو کہندا بیٹا مینوں اللہ دے گھر وچ لے جاؤ میں جا کے نماز پڑھا، تے بچے پتہ کی آندے نے ابا جی 5 وقت دیاں نمازاں تہانوں کون چک کے لے جائے، کون اٹھا کے لے جائے؟ ابو جی ساڈے کولوں اینیاں محنتاں مشقتاں نہیں ہوندیاں، لیکن باپ کہندا ہے بیٹا تسی چھوٹے سو، میں تہانوں اپنے کندھیاں تے اٹھا لیندا، اپنے سینے نال لا لیندا، بیٹا میں تہاڈے دکھ درد نو سمجھدا۔ آندے نے ابا جی وقت گزر گیا ہے، سانوں سمجھان دی ضرورت نہیں۔ آخر باپ نو جواب دے دیتا، اللہ کو دعا کرو اللہ نیک اولاد عطا فرمائے، جنہاں نو دتی ہے اللہ اولاداں نو نیک بنائے۔ ایک بیٹا بولے آندا ابا جی فکر نہ کرو میرے ویر خدمت گزار نہیں، کوئی بات نہیں، اے میرے بابا میں تہانوں اٹھا کے اللہ دے گھر وچ لے جاواں گا، بابا میں 5 ٹائم ڈیوٹیاں دیاں گا۔ اونے اپنے باپ نو اٹھایا اللہ دے گھر وچ لے گیا، کرسی تے بٹھا دیتا۔ لکھن والیا لکھیا فالج دی کیفیت ایسی ہے، اینے نماز شروع کیتی، اج کئیاں دناں دے بعد اللہ دے گھر وچ آیا تے روئی جا رہا، رون دی وجہ اے ایمان کہتے اللہ اکبر، رکوع چلے گئے لیکن یہ دے اندر سکت نہیں کہ چک سکے، نماز دے اندر چیخاں نکل گئیاں، امام سجدے وچ چلا گیا، اے روئی جاندے نالے نماز پڑھ دے نالے اپنے اللہ نال گلاں کر دے، دلو دلی کہی جا رہا ہے ربا سونیا دل کر دے تیرے سامنے سجدہ کرا، اللہ دل کر دے میں بھی تیرے سامنے سجدہ کرا، اللہ مینوں توفیق دے
تے آندے نے اگلی رکعت شروع ہو گئی، اے روئی جاندا ہے نالے نماز پڑھی جاندا ہے۔ او مینوں اللہ دی قسم ہے جدو بندہ نماز پڑھتا ہے اللہ دے قریب ہو جاتا ہے۔ آندے نے اگلی رکعت ہوئی، ذرا توجہ کرنا، اگلی رکعت دا وقت ہے اور جناب یہ اپنی کرسی تے بیٹھا ہے، ہاتھ بننے نے، جدو امام کہندا ہے اللہ اکبر، یہ بندہ سمجھدا ہے کہ یار مینوں نماز دی وجہ تو کچھ سکون ملیا ہے، کوشش کردا ہے، رکوع ہو جاندا ہے، پھر جناب جدو امام سجدے وچ جاندا ہے کوشش کر دے سجدے وچ چلا جاندا ہے، بیماریاں ختم ہو گئیاں، امام نے سر سجدے چو اٹھا لیا، امام نے سر سجدے چو چک لیا جے، لیکن اے سجدے وچوں اٹھیا نہیں، پریشان ہو گیا، اللہ خیر کرے، جناب نماز مکمل ہو گئی ہے، یہ سجدے وچ ہی پیا ہے، کہن والا آندا وے اسی آکھیا یار کہ ہو جیا بندہ ہے، نماز مکمل ہو گئی مگر اے دا سجدہ مکمل نہیں ہویا، سلام پھیر کے ویکھے آوے اینے جدو پہلا سجدہ ہی اللہ دے سامنے کیتا ہے، اللہ نے یہ روح قبض کر کے اینو اپنی جنت دا مہمان بنا لیا ہے۔ رب کنا قدردان ہے، ایتھے کسے دے گھر چلے جاؤ نا بے شک عزیز ہوئے، حتیٰ کہ میں کہا ہے بیٹا اپنے ماں باپ کو جدو علیحدہ ہو جائے پھر بار بار آئے، باپ یا والدہ اپنے بیٹے کو جان دے یہ نہ ساڈا سر کھا لیا ہے، یہ نہ جان ساڈی لے لئیے، یہ نہ اپنے گھراں سکون نہیں، کوئی رشتہ دار آ جائے اسی اکتا جانے ہاں، او میرا مالک کنا قدردان ہے، مراد او دے تے ہوندا ہے جیڑا او دے گھر نہ آئے، راضی او دے تے ہوندا ہے جیڑا او دے گھر آ جائے، اور جیڑا بندہ جنی دفعہ زیادہ ہوندا ہے اللہ اونوں اونی رحمتاں زیادہ عطا فرما دیندا ہے۔ اللہ اکبر۔ رسول پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ دیکھو جڑے بندے دا دل اللہ دے گھر نال جوڑیا ہے، دیکھو بندہ فجر دے وقت، ظہر دے وقت، عصر دے وقت، مغرب دے وقت، عشاء دے وقت اللہ دے گھر وچ آوندا ہے، میرے پاک نبی نے فرمایا فشہدوا لہ بالایمان، فرمایا میرے امتیوں گواہ بن جاؤ، میں محمد دے نمائندے بن جاؤ، جیدہ دل اللہ دے گھر تو بغیر بے قرار ہے، جیڑا بار بار اللہ دے گھر وچ حاضر ہوندا ہے، گواہ بن جاؤ کہ اے بندہ ایماندار ہے، اللہ دا محبوب ہے، اللہ دا پیارا ہے۔ رسول پاک دا مینوں یاد آیا نبی پاک علیہ الصلوۃ والسلام جدو مکہ پاک چھڈے قبا آئے، ایتھے آ کے نبی پاک نے سب تو پہلا گھر بنایا ہے، اپنا بنگلہ بنایا ہے؟ نہیں، اللہ دا گھر تعمیر کیتا ہے، مسجد قبا، اور عظمت شان انی ہے حضور نے فرمایا جڑا وضو کر کے آندا ہے مسجد قبا دے اندر 2 رکعتاں ادا کردا ہے، اللہ اونوں عمرے دا ثواب عطا فرما دیندا ہے۔ اللہ دا گھر کوئی بھی ہوئے جڑا جڑدا ہے، اور تسی آکھو گے شورے صاحب نہ پیسے نہ کاروبار نہ وسائل، یہ عمرے دا ثواب تے انہوں ملے گا جڑا مدینہ پاک رہندا ہے، اتھے جاندا ہے۔ میرے پاک نبی نے فرمایا میری امت دے لوگو سنو ذرا دھیان دے نال، فرمایا جڑا بندہ وضو کر کے گھروں آوندا ہے گھروں وضو کر کے آیا کرو، فرمایا جڑا بندہ گھروں وضو کر کے آوندا ہے، میں 1-2 روایتاں دا خلاصہ عرض کرنا، فرمایا تو گھروں نکلنا چاہنا ہے تیرے دروازے تے رحمت دے فرشتے کھڑے نے، تینوں پورے اعزاز دے نال پورے پروٹوکول دے نال اللہ دے گھر وچ لے کے آوندے نے۔ امام الانبیاء نے فرمایا جڑا بندہ گھروں وضو کر کے آندا ہے اللہ دی ذات انہوں انج ثواب عطا فرماندے نے کہ جویں بندہ احرام بن کے اپنے گھروں جاندا ہے مکہ پاک، احرام بن کے جڑا بندہ جاندا ہے سفر کر کے مکہ پاک پہنچدا ہے، مینا دے اندر، مزدلفہ دے اندر، عرفات دے اندر، کعبۃ اللہ دے اندر، فرمایا جڑا بندہ احرام بن کے حج عمرہ کر دے جنہ ثواب اللہ اونوں عطا فرماندے نے
اونا ہی ثواب اللہ اس بندے نو عطا فرماندے نے جیڑا گھروں وضو کر کے اللہ دے گھر وچ آ کے نماز ادا کردا ہے۔ اللہ کو دعا کرو اللہ مینوں تو انو عطا فرما دے۔ اور میرے بھائیو ذرا غور کرنا، یہ جمعے دا خطبہ تے سارے سننا ہے لیکن سارے بندے عمل نہیں کر سکتے۔ آکھو گے شورت صاحب یہ کیویں ہو سکتا ہے؟ ایماندار بندہ عمل کرے گا، ایماندار بندہ عمل کرے گا۔ دعا کرو اللہ ساڈے ایمان نو سلامت رکھے۔ دنیا تے بندہ کافران نو بھی دیندا ہے، بے ایماناں نو بھی دیندا ہے، حمان نو بھی ملی ہے، قارون نو بھی ملی ہے، نمرود نو بھی ملی ہے، مگر صدقے قربان جاواں ایمان ملیا میرے بلال نو ملیا، میرے ابو بکر نو ملیا، عثمان علی نو ملیا، فاروق نو ملیا، اصحاب پیغمبر نو ملیا۔ اللہ پاک نے ایمان تو انو عطا فرمایا ہے کیونکہ دنیا تے چنگیاں مندیاں سب نو مل دی ہے۔ ایمان اللہ اونوں دیندے جڑا اللہ دا محبوب تے پیارا ہوندا ہے۔ اور دیکھنا ہوئے نا کہ میرا ایمان کیسا ہے، کسے تو پوچھن دی ضرورت نہیں، کسے کو کوئی ایسا آلہ نہیں، کوئی ایسی لیبارٹری نہیں جیڑا دسے کہ تو اڈا ایمان کیسا ہے۔ حضرات تو اپنا ایمان آپ چیک کرنا ہے، اپنے ایمان دا اندازہ آپ کرنا ہے۔ خالق کائنات نے قانون دس دیتا ہے، فرمایا انما یامر مساجد اللہ۔ واللہ میں تیرے قرآن تو صدقے قربان جاواں، سورہ توبہ اور بڑا پیارا مقام، فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ۔ اللہ آندے نے جیڑا میرے گھر دا خیال کردا ہے، میرے گھر چ حاضر ہوندا ہے، میرے گھر دی تعمیر کردا ہے، اور یہ دے اندر ہر عمل، ہر وہ عمل جڑا مسجد دی بہتری واسطے، کوئی پکھا خراب ہے اے دا خیال، لائٹ خراب کوئی او درست کراندا ہے، کوئی قلین بچھاندا ہے، کوئی پتھر لگا دیندا ہے، کوئی اے سی لگا دیندا ہے، کوئی امام دی خدمت کردا ہے، کوئی خطیب دی کردا ہے، کوئی مؤذن دی کردا ہے، کوئی خادم دی کردا ہے، کوئی آن والے نمازیاں دی خدمت کردا ہے۔ امام الانبیاء تے رب العالمین نے قرآن پاک نو نازل فرمایا، فرمایا جیڑا بھی میرے گھر دا خیال کر دے، یہ دی تعمیر کر دے، اینو آباد کر دے، فرمایا من آمن باللہ۔ کون کرے گا؟ جیڑا بندہ ایماندار ہے، جیڑے بندے دا اللہ تے ایمان، آخرت تے ایمان، جیڑا بندہ نمازی تے زکاة ادا کرنے والا، وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهِ۔ بعض اوقات نا بندہ کسی دا منہ رکھن واسطے کسے کو ڈر دے اللہ دے گھر وچ نہیں آندا، فرمایا اے ایماندار نہیں۔ وَلَمْ يَخْشَ الا اللہ، اللہ کو لو ڈر دائے، فَأَسَا أُولَئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ۔ اے جیڑی حدیث پاک میں سنان لگا، اگر اے دے نال بھی سینہ نہ ٹھریا، پھر اللہ کو لو معافی منگی، استغفار کری اور اللہ پاک کو لو دعا کری کہ اللہ پاک سانو صحیح بنا دے۔ حدیث پاک اتنی پیاری ہے، اتنی شاندار، ویسے تے میرے نبی دے زبان چو نکلیا ایک ایک لفظ کائنات چو حل ہے، مگر اے الفاظ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، نبی پاک نے فرمایا اللہ پاک قیامت دے دن آؤ ذرا اللہ کو دعا بھی کر لئی، اللہ قیامت دی سختیاں تو محفوظ فرما دیں۔ جدو قیامت دا دن ہونا ہے نا، مخلوق بڑی پریشان ہونی ہے، پتہ نہیں جنت ملے جہنم ملے، سجے ہاتھ اندر کھبے ہاتھ اندر، تے اللہ پاک نے نا پھر ایک اعلان کرنا ہے، خالق کائنات کہے گا، میرے نبی نے فرمایا ان اللہ تعالی ینادی یوم القیامہ این جیرانی
اللہ کہیں گے او میری مخلوق میرے گوانڈی کتھے نے، میرے پڑوسی کتھے نے، کون نے جڑے میرے ہمسائے نے، این جیرانی کتھے نے میرے پڑوسی تے میرے ہمسائے، تے ملائکہ بول پین گے آکھن گے یا رب العالمین یا احکم الحاکمین ومن ینبغی لہ ان یجاورکا، اللہ کون تیرا ہمسایہ ہو سکتا ہے، کون تیرا پڑوسی ہو سکتا ہے، کون تیرا گوانڈی ہو سکتا ہے، اللہ کون ہے جڑا انہاں وچوں تیرا پڑوسی تے ہمسایہ ہے۔ تے مالک کائنات نے تواڈے بارے اعلان کرنا ہے، اور جمعے دے خطبے وچ آن والے ہو، مسجداں نال پیار کرن والو، مسجد نال تعلق رکھنے والو، رب العالمین کہیں گے این جیرانی کتھے نے میرے پڑوسی تے میرے ہمسائے، کتھے نے میرے نال رہن والے، فرشتے کہیں گے اللہ تیرا پڑوسی کون ہو سکتا ہے، رب العالمین کہیں گے این عمار المساجد، اے تو اڈی گل ہوئی ہے، این عمار المساجد، اللہ کہیں گے او بندے جڑے میریاں مسجداں دا خیال کردے سن، جڑیاں میرے مسجداں وچ حاضر ہوندے سن، جڑیاں میریاں مسجداں نو تعمیر کردے سن، کتھے نے مسجداں دا خیال کرن والے، او میرے پڑوسی نے، میرے قریب آ جاؤ میں رب اج بدلہ عطا کراں گا۔ اللہ اللہ۔ اور آخری بات حضرات ذرا غور کرنا، امام الانبیاء علیہ الصلوۃ والسلام، توجہ تساں میرے وال کرنی ہے، کڑیاں مسجد وچ لگیاں رہنیاں نے اللہ دی توفیق دے نال، اور مینوں وقت دا بڑا پتہ ہے، میں انشاءاللہ وقت دے اپنی بات نو ختم کراں گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صبح آئے یا رات آئے، انج سمجھو فجر ظہر عصر مغرب عشاء جیڑی نماز وچ بھی آندے، اللہ جدو تسی آندے ہو جنت وچ تواڈی مہمان نوازی دا انتظام فرما دیندے نے، دسترخوان سج جاندے نے، اور جدو اساں فوت ہونا ہے دعا کرو کلمہ پڑھ دے دنیا تو جائیے، نماز پڑھ دے دنیا تو جائیے۔ میرے دوستو اور مسجداں نال پیار کرن والو، محبت کرن والو، اللہ پاک جدو تسی آندے ہو نا دسترخوان سجا دیندے نے، تہاڈی مہمان نوازی دے انتظام فرما دیندے نے، اور جدو اساں دنیا تو جانا ہے اللہ دی رحمت دے نال، اللہ دی توفیق دے نال اس حالت وچ جانا ہے کہ ایماندار ہونا ہے، اور جدو ساڈا خاتمہ ایمان تے ہوئے گا، مسجد دے نال تعلق پیار ہوئے گا، جدو ساری مخلوق پریشان ہوئے گی، اللہ پاک میری تواڈی جنت وچ میزبانی فرما دے۔ بلکہ محدثین نے لکھے جتے حساب کتاب ہونا ہے نا، جدو قوم پریشان ہوئے گی، جیڑا مسجد دا خیال کر دے، مسجد نال تعلق رکھ دے، مسجد نال جڑ جاندے، اللہ انہوں محشر دیاں سختیاں تو بھی محفوظ فرمائے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔